السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں ہاں تہاڈا دوست، تہاڈا سجن، تہاڈا بیلی، تہاڈا متر محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا پروگرام پنجابی وسیب۔ جیہڑا پنجابی وسیب چینل تے اسی پنجابی بیٹھک روزانہ انشاءاللہ تعالیٰ سلسلہ وار پنجابی بیٹھک لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ ایہدے وچ شاعری، ثقافتی گفتگو تے اوہدے نال نال مختلف شخصیات، مختلف ثنا خوان، شاعر حضرات اور گائیکار، ایہہ جناب تہانوں سارے سنن نوں ملن گے پنجابی بیٹھک دے وچ۔ جناب، پنجابی بیٹھک دا اسی کر رہے ہاں آغاز۔ میرے نال نیں جناب غلام محی الدین صاحب، کبیرے ساحر صاحب، ایہہ شاعر وی نیں اور ایہہ پروگرام سارے دا سلسلہ ایہہ چلا رہے نیں جناب۔ تے ساڈے نال ایہہ تشریف لے کے آئے نیں، ایہناں دے کولوں ایہناں دی گفتگو سننی ہے۔ اس توں پہلے میں اک دو شعر جیہڑے نیں پنجابی دے حوالے دے نال جناب تہاڈے گوش گزار کرنا چاہ رہیا ہاں، کیونکہ پنجابی ساڈی مادری زبان ہے اور جیہڑے ساڈے جتنے ہک وی وڈے لوگ ہوئے نیں، اوہ پنجابی دی وجہ توں ہوئے نیں۔ سید پیر وارث شاہ صاحب نوں تسی ویکھو کہ اوہناں نے پنجابی دے وچ ہی آ کے اپنا کلام لکھیا اور پنجابی نوں اوہناں نے بڑا ہی پروموٹ کیتا۔ تے جناب حضرت بابا بلھے شاہ سرکار اور اوہدے نال جناب سید پیر سلطان العارفین، جتنے کو وی اولیاء کرام آئے نیں پنجابی دا سہارا لے کے، پنجابی دے نال اوہناں نے دین پھیلایا جناب۔ ایہہ پنجابی ساڈی مادری زبان ہے، سانوں بولنی چاہیدی ہے، ایہدے نال سانوں محبت کرنی چاہیدی ہے۔ جیہڑے لوگ پنجابی دے نال محبت کردے نیں، گویا اوہ اپنی ماں نال جناب محبت کردے نیں۔ تے پنجابی بیٹھک دا صرف ایہو ہی مقصد ہے کہ اسی پنجابی بیٹھک وچ آ کے کچھ ایسے لوگاں نوں بلائیے جیہڑے کہ پنجابی لوگ ہون اور گفتگو کرن، تاکہ ایہہ جیہڑا پنجابی سلسلہ ہے، ایہہ ساڈا چلدا رہوے۔ اج جناب پنجابی بیٹھک نمبر 1 ایہہ تہاڈی خدمت وچ لے کے اسی حاضر ہاں۔ تے جناب تہانوں مختلف قسم دی شاعری اور اکھان تے جیہڑی ساڈی ثقافتی گلاں ہن، اوہ جناب اس تہانوں چینل توں، پنجابی وسیب توں ملن گیاں۔ تے پنجابی وسیب چینل نوں جناب سبسکرائب وی کرنا، ایہدی بیل آئیکن یا مینوں پنجابی چ آکھن دیو کہ ایہنوں جناب سبسکرائب کر کے نال جیہڑی ٹلیاں نیں اوہناں نوں وی کھڑکا لینا ہے، تاکہ ہر جیہڑی بیٹھک ہے اوہ تہاڈے تیکر آسانی نال جناب پہنچ جاوے۔ غلام محی الدین صاحب کولوں دعا سلام کر کے اوہناں کولوں سندے ہاں کلام۔ تے تساں کتھے وی نہیں جانا، تسی اپنے چینل نوں جناب، ایہہ تہاڈا اپنا چینل ہے، نہ کہ ساڈا چینل ہے۔ اسی اک سلسلہ چلایا ہویا ہے فیس بک تے، فیس بک پیج مکاں سے لا مکاں تک پنجابی وسیب چینل۔ تے اسی چاہ رہے ہاں کہ پنجابی وسیب جیہڑا چینل ہے فیس بک تے، اوہنوں اسی یوٹیوب تے کنورٹ کریے، تاکہ سارے احباب جیہڑے ساڈے نال محبتاں فرمیندے نیں، اور میں اگر لسٹ گننی شروع کراں تے لسٹ بڑی لمی ہو جانی ہے۔ ساڈے نال کافی لوگ اوتھے جناب ساڈے نال محبتاں شیئر کرن واسطے پنجابی وسیب پیج تے آؤندے ہوندے نیں۔ تے اسی چاہ رہے ہاں کہ ساڈا جیہڑا پروگرام ہے اوہ جناب یوٹیوب توں ہووے، تاکہ جیہڑے دوست نیں اوہ سانوں یوٹیوب تے، جناب اوہ ساڈے جیہڑے لسنرز نیں، سانوں جیہڑے سندے نیں، اوہ جناب یوٹیوب تے آون۔ غلام محی الدین صاحب کول اوہناں دا کلام سنیے تے تسی جناب اوہناں دا کلام سنو گے تے انشاءاللہ تعالیٰ محظوظ ہووو گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جی۔ جی، اج تسی پنجابی بیٹھک نمبر 1 وچ موجود ہو تے پنجابی دے حوالے نال کی آکھنا چاہسو تے پنجابی کلام کیہڑا سنانا چاہسو؟ جی، پنجابی دے نال گل تاں ایہہ ہے وی ایہہ اپنی ہے مادری زبان۔ جی، جی۔ تے مادری زبان جیہڑی ہوندی ہے، بندے دی پہچان ہوندی، بندہ چاہے جتھے مرضی وگ جاوے۔ جی، جی۔ جیہڑا اپنی ماں دی زبان بھل جاندا ہے، مڑ اوہ سمجھ لو وی ڈوڈ کاں بن جاندا ہے تے اوہ مڑ ڈوڈ اوہی کردا ہے، نہ اوہنوں دوئیاں زباناں چنگی طرح آؤندیاں تے نہ مڑ پنجابی چنگی طرح رہ چنگی طرح رہ جاندی، ٹھیک گل ہے۔ تے جیہڑا بندہ ماں نال پیار کردا ہے، اوہنوں اپنی جیہڑی ماں دی زبان ہے، مادری زبان ہے، اوہدے نال وی پیار کرنا چاہیدا ہے۔ جی، جی۔ میرا تے خیال ہے۔ جی، بالکل ٹھیک آکھدے۔ تے میں کجھ اپنے اشعار پیش کر رہیا کہ جنتر منتر جادو ٹونے نہیں چلدے۔ ہاں، واہ، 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 واہ۔ جنتر منتر جادو ٹونے نہیں چلدے، موت دے اگوں رونے دھونے نہیں چلدے۔ بھئی واہ۔ ہونا ای تے پورا پورا ہو میرا، عشق اچ بیبا ادھے پونے نہیں چلدے۔ نہیں چلدے، بھائی واہ واہ۔ عشق اچ بیبا ادھے پونے نہیں چلدے۔ تے کیا کہنے۔ ہور غزل دے کجھ اشعار دوستاں دی خدمت وچ کہ ہجر کللے آ پھڑتوڑی پائی اے۔ بھائی واہ، اچھا جملہ ہے، پھڑتوڑی پائی ہے، واہ۔ ہجر کللے آ پھڑتوڑی پائی اے، کی دساں میں کیویں رات لنگھائی اے۔ کیا کہنے، واہ واہ۔ کی دساں میں کیویں رات لنگھائی اے، بخت نمانے اکو واری رسے نیں۔ بہت اچھا ہے۔ بخت نمانے اکو واری رسے نیں، لگدیاں ساتھوں اس لئی کنڈ ولائی اے۔ بھائی واہ۔ لگدیاں ساتھوں اس لئی کنڈ ولائی اے۔ تے اس غزل دا مقطع کہ کجھ دلاسے اتھرو داج اچ دتے سوں۔ بھئی اچھا اے، واہ کبیر ساحر، کیا بات اے، کیا کہنے۔ شکریہ جی۔ کجھ دلاسے اتھرو داج اچ دتے سوں، انج غریب نے ساحر دھی ویاہی اے۔ ہائے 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 ہائے، واہ واہ، مکرر ہو جاوے، کیا کہنے۔ کجھ دلاسے اتھرو داج اچ داج اچ دتے سوں، بھائی واہ۔ انج غریب نے ساحر دھی ویاہی اے۔ جی، کیا کہنے جناب، کیا کہنے جناب۔ غلام محی الدین صاحب کبیر ساحر اپنا کلام پیش فرما رہے ہن۔ اور ویکھو نا جناب، کیڈی سوہنی تے سنکھی ساڈی زبان اے پنجابی۔ اور اتھرو داج دتے سوں مقطع اے اوہناں دا، تے ایسے تے اک شعر میں پیش کر کے جناب تہاڈے کول فیر لے لینی اجازت۔ ان شاء اللہ تعالیٰ فیر کل سیم ٹائم، جس ٹائم تے جناب تسی سانوں ہن بیٹھک ساڈی ایہہ ویکھ رہے او، پنجابی بیٹھک، سیم ٹائم جناب تہانوں دوسری بیٹھک ملے گی۔ اوہدے وچ نویں شاعر غلام محی الدین کبیر ساحر تاں ہون گے ساڈے نال، ریاض ارم صاحب جناب ساڈے نال موجود ہون گے اور اسے طریقے سلسلہ ساڈا چلدا رہے گا۔ اگر تہانوں ساڈی بیٹھک اچھی لگے تے جناب کمنٹ کرنا، لائک کرنا، شیئر کرنا۔ تہاڈا اپنا چینل اے پنجابی وسیب۔ میں جیہڑا کلام پیش کرنا چاہ رہیا کہ بکھ دے بنگڑے ویکھن نالوں مر جاندا تے چنگا سی۔ واہ۔ بکھ دے بنگڑے ویکھن نالوں مر جاندا تے چنگا سی، میں بالاں دے ڈھڈ دا دوزخ بھر جاندا تے چنگا سی۔ واہ واہ۔ میں سنیا اے میرا دشمن اپنی دھی ویاہو اے، بندا نہیں سی جانا میرا، پر جاندا تے چنگا سی۔ جناب، اجازت لے رہے ہاں تہاڈی اگلی بیٹھک تیکر۔ ان شاء اللہ تعالیٰ روزانہ ایہہ پروگرام ہوئے گا، سلسلہ وار ایہہ بیٹھک اے، بیٹھک پنجابی بیٹھک جناب، تے پنجابی لوگ ایتھے آ کے گفتگو کرن گے۔ اگلی بیٹھک تک اجازت دیو جناب، اپنے دوست، اپنے سجن، اپنے بیلی، اپنے متر محمد علی خضر نوں اور غلام محی الدین صاحب نوں۔ تے ان شاء اللہ تعالیٰ ملدے ہاں اگلی بیٹھک وچ۔ دعاواں وچ یاد رکھنا، چینل سبسکرائب کرنا، پیاراں محبتاں ونڈنیاں جناب، محبتاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ وی ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹ جاندے نیں۔ اجازت دیو، تہاڈا تے ساڈا اللہ بیلی۔